تیمور نعت کلیکشن۔ ہمارا چینل سبسکرائب کریں، بیل آئیکن دبائیں، شیئر کریں، لائک کریں، تمام آنے والی ویڈیو آپ تک پہنچتی رہے گی۔ شکریہ۔ جہان سارا تو پھر لے پاویں، مدینے ورگی فضا نہ ملسی۔ جہان سارا تو پھر لے پاویں، مدینے ورگی فضا نہ ملسی۔ حضور تے جیا کوئی درکتے تینوں دوسرا نہ ملسی۔ اے پھل تے کلیاں وی ہین سونے، اے چن فلک دا وی ڈیر سونے۔ اے پھل تے کلیاں وی ہین سونے، اے چن فلک دا وی ڈیر سونے۔ تو سارے سونے اکٹھے کر لے، تو سارے سونے اکٹھے کر لے، حضور ورگی ادا نہ ملسی۔ تو سارے سونے اکٹھے کر لے، حضور ورگی ادا نہ ملسی۔ خدا جے دیوے توفیق بندیا، جہان سارا تو چھان جا کے۔ خدا جے دیوے توفیق بندیا، خدا جے دیوے توفیق بندیا، جہان سارا تو چھان جا کے۔ ہزارہ کاری قرآن تے مل سر، ہزارہ کاری قرآن تے مل سر، تے کاری کربلا نہ ملسی۔ جہان سارا تو پھر لے پاویں، مدینے ورگی فضا نہ ملسی۔ جہان سارا تو پھر لے پاویں، مدینے ورگی فضا نہ ملسی۔